نبینا صلی علی محمد صلی علی شفیعنا صلی علی محمد صلی علی کریمنا صلی علی محمد لا حسین پاک سے پوچھا کہ کچھ بچا بھی ہے تو
سے کٹا کے کہا لا الہ گولڑے دے تاجدار پیر مہر علی شاہ صاحب آپ فرماندے میں مدینے گیا سویا خواب وچ حضور دی زیارت کی اس زیارت کے بعد آپ دی جڑی کیفیت ہوئی آپ نے لکھی میں آپ کو سنان لگا فرماندے فرقت دی رات لمیری جھلی غم دی لال ہے میری ربا مسجد بچ کی تیری آج عاشق مترا دی ودھیری کیوں دلڑی اداس گھلیری روح وچ شوق چنگیری آج نینا لایا کیوں جھڑیاں آج سکھ مترا دی ودھیری اور نات حضور دی تعریف پنجابی دے اندر جملے تعریف دے سنو آپ فرماندے جیتے ہاتھ محمد زمانی جیتی تاج سلطانی ایتھے گم عقل انسانی کیونکہ مکھ چند بدل شاہ شامی مت چمکے لال نورانی کالی زلف تے آنکھ مستانی مخمور رکھی ہے من بریاں حج سکھ مترا دی ودھیری پیر صاحب عالم دین بھی آن تے شاعر بھی آن لیکن فرماندے جب زیارت ہوگی تے لفظ نہیں پہ جڑتے کہ سستی دی شان کی لفظ لکھا اس کیفیت کو بیان کرتے آپ فرماندے اینو ہستی دا انہیں وانا کھا رب سے تیری برہان کھا یا میں اکھیاں دا قرآن کھا اس صورت نو میں جانا کھا کہ جان جہان سچ آنکھاں تے رب دی میں شان جس شان کو شان سب بڑیا حج سکھ مترا دی ودھیری جدو ایک باری زیارت ہو گئی تھی آپ دوبارہ ترلا لے لیں آپ فرماندے نے ایک باری پھر زیارت فرماؤ اور ترلا کی سماج کرا بھرو سکھیاں اکھیاں میرا اجڑنا دل سے کرو کرم تو فیل ویسے کر لاکھ حقت پر دے یمن من بھاری جھلک دکھلا سجے اوہا مٹھیاں گالیاں لا مٹھے جو ہمارا دی ساڑ کریا حج سکھ مترا
ودھیری کی جنو بشر کی شاہ دکھی جس نصیر و شان خدا بے ہوش کے منہ بول اٹھیا سبحان اللہ مایا ملکا مایا سلطا ملکا کتھے مہر علی کتھے تیری سزا کتھے مہر علی کتھے تیری سزا گستاخ اکھی کتھے جاڑیا حج سکھ متران دی ودھیری حج سکھ متران دی ودھیری